بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجابی دی ایک نعت شریف تمام دوستاں دی نظر۔ سلام عرض ہووے حبیب خدا، تہاڈے ہی در تے ہے آیا گدا، زمانے تے نہیں کوئی اس دی دوا، نگاہ جے کرے سو تو ملسی شفا، سلام عرض ہووے حبیب خدا۔ کسے ہور در تے میں نہیں جاونا، عطا جو کرے سو میں او پاونا، سوالی تہاڈے صدا آونا، ملے اس گناہگار نوں بس دعا، سلام عرض ہووے حبیب خدا۔ تہاڈے جے دردی گدائی ملے، تہاڈے جے دردی گدائی ملے، گداگر نوں دو جگ تے شاہی ملے، اسے گل دی کرداں دہائی ملے، میں منگنا تہاڈے کرم دی عطا، سلام عرض ہووے حبیب خدا، سلام عرض ہووے حبیب خدا۔ خدا ساڈی پوری تمنا کرے، دلاں وچ محمد دی الفت بھرے، حشر نوں خدا میرا فرمائے اے، ملے تشنا نوں تیڈے قدماں چ جا، سلام عرض ہووے حبیب خدا، سلام عرض ہووے حبیب خدا۔